صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ نوری مکھڑاتے زلفاں کالیاں، نوری مکھڑاتے زلفاں کالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ پیار میرے آقا دا سینے وچ ہووے، پیار میرے آقا دا سینے وچ ہووے، جگی اک رہن لئی مدینے وچ ہووے، بندہ رج رج کے چومے پھر جالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ بیلیا حضور دیاں محفلاں سجایا کر، بیلیا حضور دیاں محفلاں سجایا کر، دن رات سونے تے درود تو پہنچایا کر، گھر رہن گیاں سدا خوشحالیاں، گھر رہن گیاں سدا خوشحالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ نوری مکھڑاتے زلفاں کالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ پاک قرآن دیا اکھراں نوں ویکھ لے، سورتاں نوں ویکھ لے یا ستراں نوں ویکھ لے، جویں آقا دیاں زلفاں کالیاں، جویں آقا دیاں زلفاں کالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ نوری مکھڑاتے زلفاں کالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ صدقہ نواسیاں دا سد لو مدینے وچ، صدقہ نواسیاں دا سد لو مدینے وچ، ٹھنڈ پا لواں آقا بلدے میں سینے وچ، ٹھنڈ پا لواں آقا بلدے میں سینے وچ، چما جوندے جوندے روزے دیاں جالیاں، چما جوندے جوندے روزے دیاں جالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ نوری مکھڑاتے زلفاں کالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں۔ بیلیا حضور دیاں محفلاں سجایا کر، دن رات سونے تے درود تو پہنچایا کر، گھر رہن گیاں سدا خوشحالیاں، رب بھیجدا دروداں دیاں ڈالیاں، رب بھیج
भेजदा दुरूदां दियां डालियां नूरी मुखड़ा ते जुल्फां ने कालियां रब भेजदा दुरूदां दियां डालियां। अल्लाह पाक हमें ज्यादा से ज्यादा नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ात-ए अक़दस पर मोहब्बत के साथ और अदब के साथ दुरूद